بسم اللہ الرحمن الرحیم، السلام علیکم۔ کوئی دے کے یا نہ دے کے شبیر کو ضرور دے گے۔ ناظرین کا تاسو گورے دی وقت مونگ پا پینڈال کی موجود ہوں کو گورے یو تر بیا چکم دے دے عمران خان جیسے آغاز چکم دی دے پشاور نہ کئی دی وقت مونگ سر چوکو گورے دے پی ٹی ایٹ کارکنان موجود دی اگی سر بخبر ہے کیوں۔ السلام علیکم۔ وعلیکم السلام شبیر صاحب سنگھ خی اول خود سنسو دیر زیادہ شکریہ دا کوئی بیلان تر آگئی ہوں حلقوں نہ ہر رنگے کوری جگہ دیا دیا پدی میں پی کے تعداد کے بخلے کی تاسو تاندازہ لے گی بلکل شبیر بھائی الحمدللہ پی خوار بیا خیب فتن خواہ یودہ سے صوبہ دے انشاءاللہ چمران خان پدی میں پورے اعتماد کی ہو آگا تا پتہ دا جی سیرت چی کم دیوں پی خوار کی خاص کر خیبر پتن خواہ کی زیاد دے اور انشاءاللہ دیزر بیا مونگو یو کم جی انہیکتی سیلیکشن دے انشاءاللہ امید ہم دا دے چی برپور ایک سیرت سر با انشاءاللہ غیلہ گٹا ورکو اور آگے مکمل دے مائے سپورٹ دے مونگ مائے جاگے مونگ مائے سپورٹ گو انشاءاللہ مونگ با ہمیشہ آگے سپورٹ گو اور بس تاسو اکاری دینا مکی میں جلسو شو انشاءاللہ امید میں دا جی انشاءاللہ آگے نا یو پتر پر فگر بن انشاءاللہ عوام لین زیاد رازی اور تاسو بقای اکاری عوام خدیر روان دے بس خبر خبر ادا کوم کو گورے سنگ جتا سو ویری نو ایمن ولیم چ کم دے 50 صدا ما دے اگے فبارہ کتا سو ویری بالکل جی عمران خان اگے دویلی جی میں کلے کافی اگے الحمدللہ گٹو لے آواز کافی دے پوش کدا ما بل دے پی ٹی یو میں ایم پی او دی کی نس پروانہ کہ عمران خان اگے خپل جان معلوم دے اگے سر عوام مین کئی نو سے کہ خپل ولار دے ورت انشاءاللہ تاسو بڑی زرا کرے شی ان قریب جسنگ شکا سے ایمن ولیم خو انشاءاللہ ٹول دی زلان ٹول بخو انشاءاللہ صحیح دے صحیح دے مہربانی دے